کر لے آقا دے صحابہ نال پیار کر لے آقا دے صحابہ نال پیار کر لے آقا دے صحابہ نال پیار زندگی دے وچ ہسی رونق بہار صحابہ میرے مدنی کریم دا باغ ہے صحابہ میرے مدنی کریم دا باغ ہیں پاک بے باک ہیں سارے بے داغ ہیں پاک بے باک ہیں سارے بے داغ ہیں دل نال کر اقرار و اظہار دل نال کر اقرار و اظہار زندگی دے وچ ہسی رونق بہار دین اتے سب جڑا اپنا لٹا جنہوں واقعی سمجھ آئیے ہو تو محبت رل بولے سبحان اللہ صدیق اکبر جدل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ صدیق اکبر جدل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ یہ فرق اوندی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ جزاتی اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ رفیق ہجرت دا کوئی منکر عقل تو گلے منا لے سکدا جڑا لبی تو چا گھر ویوارے او باغ زہرا دا کھا لے سکدا تین اتے سب جڑا اپنا لٹا گئے کیویں دس باغ بی فاطمہ دا کھا گئے میں نے حکم ہوا ہے دوبارہ سنن دا سلاون دا جڑا سننا چاہتا ہو ہاتھ چاہ کے بولے سبحان اللہ ہوں ذرا شعر نو ذرا سمجھ لینا وا سمجھ آ جا سی گرا کہ دین اتے سب جڑا اپنا لٹا گئے کیویں دس باغ بی فاطمہ دا کھا گئے صدیق اکبر جدل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ صدیق اکبر جدل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ یہ فرق اوندی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دے وہ فدق دا پیسہ جزاتی اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ رفیق ہجرت دا کوئی منکر عقل تو گلے منا لے سکدا جڑا لبی تو چا گھر ویوارے او باغ زہرا دا کھا لے سکدا دین اتے سب جڑا اپنا لٹا گئے کیویں دس باغ بی فاطمہ دا کھا گئے کیویں دس باغ بی فاطمہ دا کھا گئے بندہ بڑ بھنگیا چولا نما تار لے آقا دے صحابہ لالو پیار آصف بھائی آخری 1-2 منٹ میری حاضری دینے میں انہوں آکھنا ہی نہیں حق چاہو کیونکہ وہ نعرہ مومن رہ نہیں سکتا منافق سہ نہیں سکتا جتے حضور دے غلام مومن بیٹھے ہو انشاءاللہ جنہوں سمجھ آ جا سی آپ پہ ہاتھ بھی چاہی سی تے میں آکھنا نہیں تو کہ کسے میدان جو کسے بھی ویلے کبھی بھی نہیں ہو ہردا کسے میدان جو کسے بھی ویلے کدی بھی نہیں ہو ہردا جو بھی مارے علی دنارا علی دنارا علی دنارا علی دنارا علماء دی موجود کے جاگ چھڑا جڑا اس ذکر تے گھٹی وے نا انہوں میں اور کچھ نہیں سکتا علماء تا بڑی دلیلاں دے سن میں تا عالم نہیں ہاں لیکن وہ گل اپنی ماں تو ضرور پہنچ سکتا ہے پہ کی گل ہے مولا علی دے نا تے میرا سینہ گھٹیندا کہ ہوئی انہوں ماں ہی دا سکتی ہے جڑا چنگی ماں دا پتر ہوتا ہاتھ چاہ کے بولے نعرہ حیدری کہ کسے میدان جو کسے بھی ویلے کسے میدان جو کسے بھی ویلے کبھی بھی نہیں ہو ہردا جو بھی مارے علی دنارا علی دنارا علی دنارا علی دنارا سینہ اودا ٹھردا مگتا جو ہے حیدر دا وہ علی علی کردہ نعرہ حیدری نعرہ حیدری
نعرہ حیدری کسے میدان چ کسے بھی ویل کسے میدان چ کسے بھی ویل کدی بھی نہیں ہو ہردا جو بھی مارے علی دا نعرہ علی دا نعرہ علی دا نعرہ سینہ او دا ٹھردا منگتا جو ہے حیدر دا وہ علی علی یہ کردا نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری حیدر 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 جنو چاسا وے ہاتھ چاہ کے آکے حیدر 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 ورگا سخین کوئی حیدر ورگا سخین کوئی دیکھے آئے جگ سارا حیدر ورگا سخین کوئی دیکھے آئے جگ سارا مشکل سر پہ آ جاوے تو مار علی دا نعرہ نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری پیر علی تو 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 جو سڑدائے پیر علی تو جو سڑدائے او دا زین کمینہ پیر علی تو جو سڑدائے او دا زین کمینہ کھل کے مار تو نعرہ حیدری ہر جاسی تیرا سینہ نعرہ حیدری